السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق ربي اشرح لي صدري ويسر لي أمري ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب چوتھے پارے چو تلاوت کیتی ہے سورت دا نام سورہ آل عمران اللہ رب العالمین نے اس مبارک آیت دے اندر محسن امت ساری دنیا دے وچوں سب تو پہلے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے اسلام دی بیعت کرنے والے جناب سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دا اللہ نے تذکرہ کیتا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پوری امت دے محسن نے امت دے بڑی احسان فرمائے نے، بلکہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے آخری ایام دے اندر یہ بات فرمائی تھی کہ میرے صحابہ انا امن الناس علی ابو بکر رضی اللہ تعالی عنہ، کہ ساری دنیا دے اندر سب تو زیادہ جن نے میرے تے احسان کیتے نے وہ ابو بکر رضی اللہ عنہ دی ذات گرامی ہے. اور آپ نے اس بات کا بھی اعلان فرمایا سی
کہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہر بندے دے احسان دا بدلہ دنیا دے اتے چکا دیتا ہے. کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میرا کوئی احسان باقی ہے. اللہ ابو بکر رضی اللہ عنہ دے اینے احسان نے کہ دا بدلہ رب رحمان ہی انہاں نوں عطا فرمائے. او دی وجہ کی ہے کہ جس جگہ تے جناب ابو بکر رضی اللہ عنہ دا ایمان سمجھ فہم و فراست پہنچی ہے، اور جتھے جناب ابو بکر رضی اللہ عنہ کھڑے نے اتنے کوئی نہیں کھڑا. ایسے مشکلات معاملات سوائے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو انہوں نے کسے نہیں سلجھایا. بڑے بڑے مشکل حالات آئے نے، جنی محبت کا اظہار سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے پیارے پیغمبر علیہ السلام نال کیتا ہے سارے ہی صحابہ نبی دے پیارے، نبی نال محبت کرنے والے، اسلام نال محبت کرنے والے، ہر شے قربان کرنے والے، لیکن انہاں چو جناب ابو بکر رضی اللہ عنہ دا مقام رب نے ایک علیحدہ ہی بنا دیتا ہے. جدو اسلام لے آندا ہے اے دے اندر بھی جناب ابو بکر رضی اللہ عنہ ممتاز شخصیت نے. آپ نے بات فرمائی سی ایک دن کہ صحابہ جدو میں اعلان نبوت کیتا ہے ایک کوئی ذات ہے جناب ابو بکر رضی اللہ عنہ دی جنہ میرے کو سن کے اس ویلے ایمان لے آندا، میرے کو کوئی دلیل دا مطالبہ نہیں کیتا. اینا اعتبار اینا چیزاں دے پیش نظر رب العالمین نے افضل الامت بنا دیتا ہے. اور ایسے زندگی دے پیارے پیغمبر علیہ السلام دے مشکل موڑ اس مقام تے رب نے کھڑا کیتا ہے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نو کھڑا کیتا ہے. امانت داری دے اندر بھی نبی علیہ السلام مکہ معظمہ دے اندر نے تے بڑے ہی مشکل حالات ہوندے رہنے، بڑے ہی مشکل وقت آئے نے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ پاک پیغمبر علیہ السلام دے نال کھڑے. کوئی موقع ایسا نہیں جتھے انہاں نے کنڈ کیتی ہوئے. او بھی وقت آیا ہے مکے دے اندر بڑیاں تکلیفاں دا دور ویکھیا نہیں جا رہا. پیارے ابو بکر رضی اللہ عنہ کو برداشت نہیں کیتا جا رہا. مکے دے اندر بہت بڑے تاجر، بڑیاں بڑیاں دکاناں دے مالک اپنے خزانیاں دے منہ کھول دیتے نے کہ سونیا جتھے دل کردا اوتھے خرچ کر لو. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے کہ جنہاں نے سیدنا بلال حبشی رضی اللہ عنہ نو رب دی رضا واسطے آزاد کروایا ہے، انہیاں مصیبتاں تو بچایا ہے جنوں مکے دیاں گلیاں دے اندر گھسیٹا جا رہا ہے، جنوں کولیاں دی اتے لٹایا جا رہا ہے، جنوں تتیاں ریتاں دی اتے لٹایا جا رہا ہے، انہاں نو آزاد کروایا تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے آزاد کروایا. بڑیاں بڑیاں مشکل گھڑیاں آئیاں نے، مکے دے اندر مسلماناں دا رہنا مشکل ہو گیا تے جناب ابو بکر رضی اللہ عنہ آقا دی خدمت دے اندر حاضر ہو کے اجازت منگ رہے نے. سونیا حبیبا
ہن تے ایمان بھی خطرے دے اندر آ رہا، مکے والے حادی کر دیتی ہے تے تساں ہجرت دی اجازت دے دیتی ہے، سونے میرے واسطے کی حکم ہے؟ آقا علیہ السلام کو لو پوچھن آئے نے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر رک جا، جدو رب مینوں اجازت دے گا تے ادو تسی بھی میرے نال ہی جایا جے۔ الصحبت عرض کر دینے آقا میں ہجرت دے اندر جدو تسی مکہ چھوڑنا میں بھی تہاڈے نال ہی ہوواں گا۔ فرمایا ابو بکر انتظار کرو رب دے حکم دا، تے رب العالمین دا حکم آیا۔ مکے دے اندر بڑی مشکلات آ گئی، رب العالمین نے او سفر دا بھی تذکرہ فرمایا، کسے نو علم کوئی نہیں۔ دوپہر دا ٹائم ہے، اللہ دی ذات نے جبریل امین علیہ السلام نو بھیجیا کہ جاؤ جا کے پیغام دے دیو میرے پاک پیغمبر علیہ السلام نو کہ ہن تسی اج رات مکہ چھوڑ دینا۔ تیاریاں پہلے ہی کیتیاں سن۔ جناب ابو بکر رضی اللہ عنہ نے 2 اونٹنیاں لے کے ہجرت دے سفر واسطے تیار کیتیاں نے۔ دوپہر دا ٹائم ہے، جناب ابو بکر رضی اللہ عنہ دے گھر دے اندر کائنات دا امام آپ جا رہا ہے۔ جبریل آئے نے، آقا گھروں نکلے نے، انج کپڑا اتے لیا، گرمی دی وجہ تو چہرے نو چھپایا ہویا ہے، تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دے گھر تشریف لے گئے۔ جدوں دیکھیا امام الانبیاء آئے نے، عرض کر دینے آقا تسی مینوں حکم کر دیندے میں آپ ہی آ جاندا۔ تے آقا فرماندے نے پیارے ابو بکر بڑا ہی اہم مسئلہ اج رات مکے چوں نکل جانا ہے۔ اے کنی اوکھی رات سی پیارے پیغمبر علیہ السلام دے بارے، این اس ٹائم تے کہ جس ویلے دار الندوہ دے اندر مکے دے کافر میٹنگ کر رہے نے کہ ہن تے مکے جو مسلمان بھی کنے چلے گئے، بڑا ہی بہترین موقع ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم نو ہن قتل کر کے رستے چوں ہٹا دیتا جائے۔ دار الندوہ بیت اللہ دے بالکل نال، کنے بد نصیب نے کہ کئی او بھی خوش نصیب جڑے آندے نے بیت اللہ دا پڑوس مل جائے، تے او بھی بد نصیب جڑے بیت اللہ دے کول بہ کے اس آخری نبی دی جان نو ختم کرن دے منصوبے بنا رہے۔ رب نے ذکر فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا، سونیا اس ویلے نو یاد کرو جدوں کافر تواڈے قتل دے منصوبے بنا رہے، تانوں قید کرن دے منصوبے بنا رہے، کوئی مشورے اے دے رہا سی انہاں نو جلا وطن کر دیتا جائے، تے فیصلہ اس بات دی اتے ہویا ہے کہ اے دا بہترین حل ہے اج رات نو جدوں اے نبی بیت اللہ دے اندر تہجد دے ٹائم تے ہوندا ہے تے اودوں اینو قتل کر دیتا جائے۔ اللہ میری توبہ، ایسے گندے نظریات نے۔ تے پاک پیغمبر علیہ السلام آندے نے ابو بکر اج رات نو ایتھوں نکل جانا ہے، تے پیارے نبی علیہ السلام نے سامان بھی تیار کیتا ہے۔ تیاری ہو گئی اس ٹائم دے اتے جدو پاک پیغمبر علیہ السلام رات نو پچھلے پیر اٹھ کے بیت اللہ چاہتے نے، تیاریاں نے گھروں نکلن لگے نے، تے باہر ویکھیا ایتھے بھی دیکھ لو نا، پیارے نبی علیہ السلام نے جناب علی المرتضیٰ نو اپنے گھر سوایا کہ علی میرے کول مشرکین مکہ دیاں مانتا نے، اے ادا کر کے سویرے تسی بھی مدینے نو آ جانا ہے، ربا تیری تقسیم ہے،
مکے دے لوگاں دیا امانتاں جناب علی المرتضیٰ دے حوالے کیتیاں نے تے ربا ختم نبوت دے تاج والی جڑی امانت ہے وہ جناب ابو بکر صدیق دی جھولی چ پا دتی ہے. اینا مرتبہ اپنی امانت رات نو سونے نبی اٹھے باہر دھیان ماریا تلواراں چمک رہیاں مکے دے جوان کھڑے نے کس نظریے تے کہ محمد صلی اللہ علیہ وسلم ایس ویلے آندے نے تے گھروں نکل دیاں اندھیرے دے اندر ہی اسی قتل کر دیاں گے قریش مکہ اے ہاشم خاندان دے کدے کدے کولو مطالبہ خون دا کرن گے. آقا تنہا نکلے نے تے باہر ویکھیا تے رب العالمین نے فرمایا سونیا پریشان نہیں ہونا انہاں دے وچوں نکل جاؤ مٹی دی مٹھی پکڑو انج پکڑ کے انہاں وال پھینک دیو انہاں نو کوئی چیز نظر ہی نہیں آئے گی. رب العالمین نے سورہ یاسین دے اندر فرمایا وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. سونیا اساں انہاں دے اگے پیچھے دیواراں کر دتیاں نے اے تانوں ویکھ ہی نہیں سکن گے گزر جو انہاں دے وچوں. اللہ حفاظتاں کر رہے نے تے آقا نکلے نے جناب ابو بکر رضی اللہ عنہ نال لیا تے سب ہجرت نکل پانے. ویکھ لو نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نکلے نے تے بیت اللہ دی طرف دیکھ رہے نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا مقامی حضرات پہنچے مکے دے اندر ایک جگہ ہے انج پیچھا مڑ کے بیت اللہ نو دیکھ رہے نے تے اکھاں چوں آنسو بہا رہے نے تے نال یہ بات کہہ رہے نے مکیا انکے لخیر ارض اللہ مینو رب کبریا دی قسم ساری دنیا نالو مکے دی زمین بڑی بہتر تے مقدس زمین ہے لیکن لولا ان قومک اخرجونی ما سکنت غیرک اگر مکے دے لوگ مینو ایتھوں نہ نکال دے میں کسے ہور جگہ تے جانا پسند ہی نہ کرتا. اے صبر دے اندر 3 راتاں سونے نبی دے نال غار دے اندر کون رہا سی 4 چفیرے خطرہ مکے والیاں نے اعلان کر دیتا ہے جیڑا بندہ محمد صلی اللہ علیہ وسلم نو زندہ پکڑ کے لے آوے یا انہاں نو شہید کر کے گردن اتار کے لے آوے ابو بکر نو جیڑا بندہ زندہ پکڑ کے لے آوے یا انہاں نو قتل کر کے لے آوے انہوں 100 اونٹ دیتا جائے گا. جیڑا انعام سونے نبی دا مکے والے مقرر کیتا ہے اوہی جناب ابو بکر رضی اللہ عنہ تے رب دی تقسیم ہے نا. پھر 3 راتاں رہنے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر جدوں چلے گئے تے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے حجرے دے سین دے اندر لیٹے ہوئے نے تے چاننی رات تے پیارے پیغمبر علیہ السلام نے اینج اسمان وال دیکھ رہے نے تے میری تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تاریاں نو ویکھ رہیاں نے تے آندیاں نے اللہ دے نبی جی کائنات دے اندر کوئی ایسا بھی بندہ ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہون گیاں. آپ نے فرمایا ہاں عائشہ ہے بندہ ایک. اما جی دا نظریہ اے سی
کہ شاید اینیاں نیکیاں کوئی کر ہی نہیں سکتا. آقا فرماتے نے پیاری عائشہ آسمان دے تاریاں دے برابر جناب عمر فاروق رضی اللہ عنہ دیاں نیکیاں نے. حیران ہو گئیاں کہ میں تے سمجھدی سی اینیاں نیکیاں ہو کسے دی نہیں سکدیاں. اگلا سوال کر دیتا ہے فَأَيْنَ حَسَنَاتُ أَبِي بَكْرٍ. سونیا حبیبہ پیارے ابو بکر دیاں میرے ابا جان دیاں نیکیاں کنیاں کو نے کدھر گئیاں پھر؟ تے سونے نبی نے ادو اعلان فرمایا ہے انما جمیع حسنات عمر کا حسنات واحدۃ من حسنات ابی بکر. پیاری عائشہ ابو بکر صدیق دیاں نیکیاں پوچھ رہی ہیں. پیارے عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ابو بکر صدیق دی ایک نیکی دے برابر بھی نہیں. اینی عظیم شخصیت ہے. تے پیارے عمر دعا کریا کر دے سن اللہ جی انج کر لو میری زندگی دیاں ساریاں نیکیاں ابو بکر صدیق رضی اللہ عنہ دے پلڑے چ پا دیو. تے اللہ جی اے راتاں جڑیاں 3 غارے ثور دے اندر گزریاں نے انہاں 3 راتاں جو ایک رات دیاں نیکیاں میرے کھاتے چ پا دیو. او ذات جناب ابو بکر رضی اللہ عنہ بڑا احسان کیتا امت دی اتے. اللہ دی بڑی رحمت ہے کہ رب العالمین نے اس امت کے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نو پیدا فرمایا. بڑی بڑی مشکل کڑی دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ساتھ دیتا ہے. نبی علیہ السلام دی زندگی دے اندر بھی کوئی ایسا موقع دیکھ لو ہر مسئلے دے اندر اگے اگے جناب ابو بکر رضی اللہ عنہ نے. مال خرچ کرن دی واری آئی ہے تاں بھی سب تو اگے. پیغمبر علیہ السلام دی حفاظت کا معاملہ پھر بھی سب تو اگے. تے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ جدوں کوئی کسے کافر بے ایمان یہودی نے الزام دی کوشش کیتی ہے تاں بھی رب نے بری کیتا ہے. ایک دن نہ بازار چوں گزر رہا سن یہودیاں دا مدرسہ سی تے یہودی عالم اچھی اچھی ہے بات کہہ رہا سی. اللہ نے قرآن دے اندر اس آیت دا نزول فرمایا کہ لوگوں اللہ دی راہ دے اندر خرچ کرو اللہ دی راہ دے اندر مال خرچ کرو رب تانوں بہتر عطا کرے گا. تے یہودی ایک عالم دین ہے لیکن ایدا سینہ کفر نال بھریا تے کہن لگا او یہودیو مسلماناں دا رب غریب ہو گیا فقیر ہو گیا تائیں تے کہہ رہا میری راہ دے اندر خرچ کرو. گلی جو گزر دیا ایک کلمہ او دا خبیث دا جناب ابو بکر رضی اللہ عنہ نے سن لیا برداشت نہیں کیتا اندر چلے گئے. یہودی بیٹھے نے تے پیارے ابو بکر رضی اللہ عنہ نے تھپڑ مار دیتا یہودی عالم نو کہ رب دی توہین کر رہے ہیں. اوتھے کوئی مسلمان موجود نہیں سی. یہودی کٹھے ہو گئے پیارے نبی علیہ السلام کو لا گئے کہ ساڈے عالم دین دی توہین ہوئی اساں تے بدلہ لینا. آقا فرماتے نے ابو بکر کی معاملہ ہویا ہے؟ آقا انجن نے آکھیا ہے یہودی قسمہ چک گئے اساں نہیں آکھیا ساڈے عالم دین نے نہیں آکھیا. تے نبی علیہ السلام فرماتے نے ابو بکر یا گواہ پیش کر دیو یا بدلہ دین لی تیار ہو جاؤ. تے پیارے ابو بکر دی زبان چوں ہی کوئی کلمہ نکلیا ہے کہ میرا رب تو علاوہ اوتھے کوئی بھی گواہ نہیں سی.
اینی بات کہن دی دیر ہے تے جبریل آسمان تو آ گئے. اللہ فرماتے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ دے سونیا ابو بکر دا گواہ میں عرشاں تے رب رحمان آپ کہ جنوں میں آپ صدیق دا خطاب دیتا ہے. صدیق دا خطاب رب العالمین نے آپ دیتا ہے. فرمایا جنوں میں آپ صدیق دا لقب دیتا ہے اور دی صداقت دی حفاظت بھی میں رب رحمان آپ ہی کراں گا. ابو بکر سچے نے, صدیق نے, اے یہودی جھوٹ بول رہے ہیں. کتنی بات ہے بڑی. آقا معراج کیتا ہے, واپس آن لگے نے نے یا اللہ اینا لمبا صبر کر لیا رات دے تھوڑے حصے دے اندر تے میں یوں صدے کو نہیں. میں زمین تے جا کے جدو بیان کراں گا میری بات نو کون منے گا, کیڑا میری بات دی تصدیق کرے گا. تے رب نے او دو اعلان کیتا ہے, فرمایا یصدقو ابو بکر وہو صدیق. سونیا گھبراندے دے کیوں جے؟ تواڈے سفر معراج دی سب تو پہلی تصدیق ابو بکر کرن گے. انہوں نے خوشخبری دے جو اج تو بعد میں انہوں دا لقب ہی صدیق رکھ دیتا ہے. اے ساتھ آئے نے واقعہ تو نہیں انجی ہویا. ابو بکر رضی اللہ عنہ پتا نہیں کہ نبی علیہ السلام میں راج کر کے آئے نے. نماز تے اس رات ہی فرض ہوئی ہے. آقا نے فجر دی نماز دو بعد جدو مکے والے آئے تے ابو جہل آندا کوئی نوی خبر ہے ہی ہے محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا آ جو ہے. کی خبر ہے؟ کہ راتوں رات میں بیت المقدس گیا, او تو 7 آسمانہ دی سیر جنت جہنم ویکھ کے پھر واپس آ گیا. اے بے ایمان بیٹھا نہیں آندا اج پتہ لگے گا. سیدھا جناب ابو بکر دے دروازے تے جا دستک دیتی ہے. تے کہنے لگا ابو بکر اگر کوئی بندہ اے کہے کہ میں راتوں رات اتنا لمبا سفر کر رہا ہوں, تے پیارے ابو بکر کہنے لگے ابو جالا جے میرے سونے نبی نے فرمایا تے مینوں پتہ نہیں, میں کہنا سچ پر حق ہو سکتا ہے. اور ویکھ لو بھی ویلا آیا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دنیا تو جان دی تیاری دے اندر تے بڑا مشکل ترین مسئلہ کون نبی دے مصلے تے کھڑا ہوئے گا, کون سنبھالے گا. تے پیارے نبی علیہ السلام دی نظر کی دیتے گئی ہے. آقا فرماتے نے آ جاؤ میں تانوں کچھ لکھ دیا. تے بعد دے اندر سونے نبی نے فرمایا لکھن دیاں ضرورتاں مک گئیاں. کیوں؟ رب دا حکم آ گیا یا باللہ والمؤمنون الا ابا بکر. کوئی ضرورت نہیں لکھ کے دین دی. اللہ دا بھی اسمان تے فیصلہ ہے, زمین تے مومنہ دا فیصلہ ہے کہ نبی دے دنیا تو جان تو بعد اس امت دی نظامت خلافت سنبھالیں گے تے ابو بکر رضی اللہ عنہ سنبھالیں گے. یا باللہ, اللہ نے انکار کر دیتا کسی اور دی خلافت ہے. پیارے نبی علیہ السلام نے زندگی دے اندر, اپنی زندگی دے اندر کئی مرتبہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی خلافت کا اعلان کیتا ہے. جس دن مسجد نبی دی بنیاد رکھی ہے اور دن بھی پہلا پتھر آپ نے رکھا ہے. پھر جناب ابو بکر رضی اللہ عنہ کو رکھوایا, پھر جناب عمر رضی اللہ عنہ کو, پھر جناب عثمان رضی اللہ عنہ کو, پھر جناب علی المرتضی رضی اللہ عنہ کو لو. تے نبی علیہ السلام نے اس دن اعلان کیتا ہے, اس دن اعلان کیتا ہے لوگوں ہا اولائے خلفاء من بعدی. جس ترتیب دے نال مسجد نبی دی بنیاد اٹاں رکھیاں گئی نے خلافت بھی انج ہی میرے تو بعد آئے گی. آپ نے فرمایا دروازے بند کر دیتے جان, جدے جدے مسجد نبی کھول دے نے
الا خوفت ابی بکر، ابو بکر دا دروازہ کھلا رہن دیو۔ اور ابو بکر رضی اللہ عنہ او ذات نے، میرے نبی نے اپنی زندگی دے اندر مصلی حوالے کر دیتا، 19 نمازاں جناب صدیق رضی اللہ عنہ نے آپ دی موجودگی چ مسجد نبی چ پڑھائیاں نے۔ ایک خاتون آئی ہے، آقا میرا کام میں کر دیو، تے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے فل تاتی بالغد، بی بی کل نو آ جانا۔ تے آندی ہے سونیا حبیبا اگر میں کل نو آواں تے میں تانوں نہ پاواں، تسی رب کول چلے گا تے میں کی کراں گی؟ کأنہا ترید الموت، سونیا جے تواڈے تے موت واقع ہو گئی تے میرا کم کون کرے گا؟ آقا نے کی اعلان کیتا علم تجدینی فاتی ابا بکرن، جا بی بی جے میں نہ تینوں ملاں گا تے میرے مصلے تے میرا ابو بکر تینوں ملے گا، اوہی تیرا کم پورا کر دے گا۔ اور امت دی اتے جڑا بوجھ پیا نا، سوائے ابو بکر رضی اللہ عنہ تو کوئی کنٹرول نہیں سی کر سکتا۔ آخری وقت آ گیا ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم وراسہ بین سحری و نہری، آخری ٹائم تے میں اپنے آقا نو اپنے سینے نہ لگایا ہویا ہے، میرا گھر باری بھی میری ہے تے انج سینے نہ لگایا، مینوں بھی پتہ نہیں چلیا کہ سونے نبی دی روح کدوں پرواز کر گئی۔ فجر علیہ ابو بکر رضی اللہ عنہ نماز پڑھا کے گھر چلے گئے تے خیال بھی نہیں سی کہ سونا نبی سانو جدائی دے جائے گا۔ ابو بکر گھروں واپس آ رہے نے تے رستے دے اندر خبر مل گئی کہ ابو بکر کائنات دا امام دنیا چھوڑ گیا۔ سیدھے آئے مسجد نبی کے اندر کی منظر دیکھے ہے، صحابہ رو رہے نے کہ نبی علیہ السلام فوت ہو گئے، تے پیارے عمر غصے نال کھڑے نے، تلوار اٹھائی ہے، جن نے آخیا نبی فوت ہو گیا میں اودی گردن اتار دیواں گا۔ اے کفیت ابو بکر صدیق رضی اللہ عنہ امت دے محسن نے دیکھیا کہ حضرت عمر رضی اللہ عنہ بھی غصے دے اندر، اور اس بات نو اجے نہیں سمجھ رہا۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ سیدھے اما جی عائشہ رضی اللہ دے حجرے دے اندر گئے تے نبی علیہ السلام لیٹے ہوئے نے، انج چہرے تو کپڑا اٹھایا تے پیارے ابو بکر نے سونے نبی دی پیشانی چوم لئی۔ نسائی دی حدیث ہے قبل ابو بکر، ابو بکر نے نبی نو ادو چہرہ چومیا جس ویلے ہوا میت، سونے نبی فوت ہو چکے سن۔ اے حالت دیکھیے تے اللہ نے حوصلہ کنا دیتا ہے۔ واپس آئے مسجد نبی دے اندر، کہنے لگے بھائی عمر بیٹھ جاؤ، پیارے عمر بیٹھ جاؤ۔ کہنے لگے نہیں بیٹھنا، نبی دی جدائی دا صدمہ، عمر فاروق جیسے شخصیت دے ہوش آواز اٹھ گئے تے ابو بکر رضی اللہ عنہ دی فراست سمجھ بوجھ سمجھ گئے اس ویلے پیارے عمر نو پتہ ہی نہیں کی ہو گیا تے دوبارہ بات نہیں کیتی، سیدھے نبی دے ممبر تے جا کے کھڑے ہو گئے تے قرآن دی آیت پڑھ دیتی ہے، فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے صحابہ، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، صحیح بخاری دے الفاظ نے تے قرآن دی آیت بھی پڑھ دیتی ہے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ اے سورہ
آل عمران دیاں آیاتاں جڑیاں رب نے جنگ احد دے موقع تے نازل فرمائیاں پیارے ابو بکر نے پڑھنیاں شروع کر دیتیاں کہ وما محمد الا رسول، لوگو محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، قد خلت من قبلہ الرسل، اینا تو پہلے بھی رسول دنیا تو چلے گئے، تے فرمایا سونیو اگر سونا نبی دنیا تو تبھی موت فوت ہو جائے یا شہید ہو جاتے تسی نبی دا دین ہی چھڈ پو گے۔ اے آتا پڑھیاں تے نالی پڑھ رہے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، کہ لوگوں یقین کرو کہ محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے تھے۔ ہر صحابی اس آیت نو پڑھ رہا سی، دھیان دینے انج لگ گیا جویں اے آیت ہی اج نازل ہوئی ہے، تے پیارے عمر فاروق رضی اللہ عنہ سمجھ گئے کہ نال کہن لگے پیارے ابو بکر تیرے تو زیادہ نبی دیاں باتاں نو کوئی نہیں سمجھ سکدا، اینا وڈا احسان کہ امت نو سنبھال لے۔ پھر سونے نبی نو دفن کیتا، کتے کیتا جائے گا؟ پیارے ابو بکر کہن لگے نبی جتے فوت ہوندا ہے اللہ سب تو پسندیدہ جگہ تے نبی نو فوت کردا ہے، اسے جگہ تے نبی دی قبر بندی ہے۔ نبی علیہ السلام نے لشکر اسامہ روانہ کیتا، لیکن آپ دی وفات ہو گئی، واپس آ گئے۔ تے ابو بکر رضی اللہ عنہ نبی علیہ السلام دی تدفین تو بعد فرمان لگ گئے اسامہ لشکر لے کے چلے جاؤ۔ پیارے عمر کہنے لگے ابو بکر نہ لشکر بھیجو، اس واسطے کہ چار چفیروں کرے یہودی تیاری کر رہے ہیں، کرے عیسائی تیاری کر رہے ہیں کہ مدینے دی اتے حملہ کرنا ہے، انہاں دا نبی تے فوت ہو گیا، ہن انہاں نو ختم کرنا ہے۔ تے کہن لگے رب کعبہ دی قسم ہے جیڑا لشکر میرے سونے نبی نے روانہ کیتا ابو بکر نو روانہ کرے گا، روک نہیں سکتا۔ نتیجہ کی نکلیا؟ کافراں تے اتنا روب طاری ہو گیا، کہنے لگے پتہ نہیں مدینے چ کنی کو فوج ہے، کوئی ادھر لشکر جا رہا، کوئی ادھر لشکر جا رہا ہے۔ جڑے تیاریاں کر رہے سن وہ گھراں چ بیٹھ گئے کہ کرے مسلماناں تے حملہ نہ کر پیا جے۔ احسان سی جناب ابو بکر رضی اللہ عنہ دا۔ تے نال ہی کہنے لگے کچھ لوگوں نے کہا اساں نماز نہیں پڑھنی، زکات نہیں دینی، تے کہنے لگے واللہ لو قاتلن من فرق بین الصلاۃ والزکات، مینو رب کبریا دی قسم ہے جیڑا کلمہ پڑھ کے زکات نہیں دے گا تے نماز نہیں پڑھے گا، ابو بکر اس نال جنگ کرے گا، لڑائی کر کے انہوں مسجد لے کے آئے گا۔ عمر فاروق کہنے لگے کیویں لڑو گے، کلمہ پڑھ دینے؟ کہنے لگے عمر تینوں اجے سمجھ نہیں آپ پہ آ جائے گی۔ تے کہنے لگے میں تیرے نال لڑاں گا۔ واقعتاً ایک دن حضرت عمر کہنے لگے ابو بکر تیری ذات ہی ہے جنہیں سمجھ لیا اگر ڈھل ہو جاندی تے امت بے نماز بن جاندی۔ اور ذات نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے جان نثار اور مسلمانہ دے پہلے امت دے خلیفۃ رسول اور محسن امت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہنے لگے سارے چھڑ جان، سارے چھڑ جان، کل ابو بکر لڑے گا تے نال کی کرے گا؟ ابو بکر دے جسم نو آسمان دے پرندے بھی نوچ جان تے تاوی جو چیز سونے نبی نے کہہ دیتی انہوں نافر کر کے چھوڑاں گا۔ اور آج امت دی اتے ختم نبوت دا جڑا احسان ہے، مسلمہ کذاب نو قتل کروایا تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ نے کروایا سی۔ اللہ تبارک و تعالی قیامت دے دن جناب ابو بکر رضی اللہ سانو ساتھ نصیب فرمائے، اللہ انہاں دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے، جدے بارے سونے نبی نے فرمایا کہ سارے دے احسان دا بدلہ میں دے چکے ہیں لیکن ابو بکر دے انہیں احسان نے کہ انہاں دا بدلہ رب بھی عطا کرے گا۔ اللہ انہاں دے قدماں سانو جگہ عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔